الحمد لله وكفى ماشاءاللہ وسلام على عباده الذين اصطفى ماشاءاللہ الحمدللہ آواز کھول آواز کھول یار اللهم صل على محمد وعلى آل محمد ماشاءاللہ جی وبارك وسلم وصل عليه سبحان اللہ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين کعبے نو آن سجایا میرے محمد نے ڈر ڈر کے آواز کرتے پہ آواز کھولو ذرا کعبے نو آن سجایا میرے محمد نے دکھیاں نو گل نل لایا میرے محمد نے شجرامی اپنو سلام کتنے شجرامی اپنو سلام کتنے جانور چل کے کلام کتنے روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دیوا درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرام اے دی مڈ کھولو مڈ دیو تھوڑی مڈ دعا گو ہاں اللہ پاک ساڑا سبنا دا اتھے بیٹھنا علماء کرام دا تشریف لے آنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اس عظیم الشان مرکز توحید نو اللہ قیامت تک قائم رکھے آباد رکھے شاد رکھے اور اس مرکز دے علماء کرام اساتذہ کرام اور خصوصاً ساڑھے محترم بزرگ محسن الشیخ حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب حافظہ اللہ تعالی اللہ پاک شیخ دیا محنتاں کاوشاں
اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، دن رات سفر بھی کر دینے اور اس مرکز نو بھی چلا دینے، اللہ پاک آخرت دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ عزیز دوستو اور ساتھیو، انسان نو کامیاب بنان واسطے اللہ رب العزت دی رحمت دے بعد سب نالوں زیادہ کردار والدین اور استاداں دا ہویا کرتا ہے۔ جس طرح والدین اپنی اولاد دی تربیت کر دینے، محنت کر دینے انہوں کامیاب کرنے واسطے، اسی طرح مدارس دی اندر، مساجد دی اندر اساتذہ کرام ان بچیاں تے طالب علماں تے محنت کر کے جس طرح والدین شفقت کر دیں، اس طرح استاد شفقت محنت کر کے طلباء کو ہیرے تراش دینے، اور پھر اے ہیرے اللہ دی توفیق دے نال پاکستان نہیں بلکہ دنیا دے اندر جا کے اہل حدیث دے علماء، حفاظ کرام، قرائے کرام، خطبائے اعظام دین دا پیغام کو جاندے نے، کو مرکز توحید چو نکل دے، کو جامعہ سلفیہ چو نکل دے، کو جامعہ محمدیہ گجرانوالا چو نکل دے، کو جامعہ اسلامیہ گجرانوالا تو نکل دے۔ اے مدارس دے اندر ٹوٹیاں صفحاں دے بہ کے 6-7 سال پڑھ کے کتاب و سنت دی دولت نو اپنے سینے جی سمیٹ کے پھر دوڑے علاقے دے اندر آ کے ممبراں تے بیٹھ کے مسلیاں تے کھڑے ہو کے دونوں کتاب و سنت دا پیغام دیں دے۔ آئیے میں محبت نال اج دا میرا خصوصی پیغام نوجوان اور طلباء کرام نو میں پیغام دینا چاہنا، خصوصاً جو طلباء الحمدللہ ثم الحمدللہ بخاری شریف مکمل کر چکے نے، میں انہاں دی عظمت نو سلام کرنا اور انہاں دے والدین، انہاں دے خاندان، انہاں دیاں فیملیاں نو مبارکباد پیش کرنا، اور انہاں دے تمام اساتذہ کرام خصوصاً الشیخ حضرت مولانا عبد الرحیم کلیم صاحب حفظہ اللہ نے مبارکباد پیش کرنا۔ اللہ پاک انہاں دی محنت قبول کرے، طالب علمان واللہ دین واسطے پسند فرمائے۔ میں بات یہ تو شروع کی تھی کہ انسان دی زندگی دی اندر والدین اور استاد ایک دو ہستیاں ایسیاں ہویا کردیاں نے جو انسان کو کامیاب بنان اندر اپنا خون پسینہ لگا دیں گی۔ طالب علم آیا کامیاب ہو جائے، والدین دی خواہش ہوندی ہے کہ ساڈا بیٹا کامیاب ہو جائے، مصلی دا وارث بن جائے، منبر دا وارث بن جائے۔ توجہ کیجئے، میں طلباء نو پیغام دیاں گا، ہر طالب علم دی خواہش ہوندی ہے، جیڑا صاحب علم ہوندہ ہے، جیڑا صاحب سمجھ ہوندہ ہے، وہ دی خواہش ہوندی ہے کہ میں آن والے وقت دے اندر ترقی کرا، شان پاوا، مقام پاوا، عزت پاوا، رفت پاوا، بلندی پاوا۔ اگر مقام چاندے ہو، عزت چاندے ہو، رتبہ تے شان چاندے ہو تو والدین دا بھی ادب کیجئے، اساتذہ دا بھی ادب کیجئے، والدین دی بھی خدمت کیجئے، استاداں دی بھی خدمت کیجئے۔ والدین کولوں بھی دعاواں لے، اپنے استاداں کولوں بھی دعاواں لے، ماپیاں دیاں جتیاں بھی چک لیا کر، اپنے استاداں دیاں جتیاں بھی چک لیا کر۔ اللہ دی قسم علماء بیٹھے ہوئے نے، جائیے
والدین دی عزت ادب احترام، اپنے استاد دی عزت ادب احترام خدمت کرنا تیرا کام میں، کائنات دے اندر مقام رتبے تے شانہ تے عزتاں تے رفتاں تے درجے عطا کرنا رحمان دا کام ہے۔ ادب کیجئے، احسان سمجھیے اپنے استاد دا جنہ تینوں سپارے تو لے کے الف لام میم تو لے کے بخاری مسلم ابن ماجہ نسائی ابو داؤد مسند احمد ترمذی مشکات بلوغ المرام نخبۃ الاحادیث تینوں یاد کروائیاں۔ ادب کرے نہ دا خدمت کیجئے، ادب کریں گا دنیا تینوں اپنے کندھیاں تے چکے گی، اللہ تینوں عزت عطا کرے گا۔ آئیے توجہ کیجئے ذرا بڑی محبت نال غور کرنا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسرا پاویں نہ بولے جیڑا جدی اس پاکیزہ محفل دے اندر بابرکت محفل دے اندر شانہ والی محفل دے اندر، کیونکہ عام محفل نہیں، اے تقریب تکمیل بخاری شریف دی محفل ہے، اے تکمیل قرآن پاک دی محفل ہے۔ میں محبت نال کمانگا سونیا جیڑا قرآن واسطے بیٹھا ہے، نبی پاک دی حدیث واسطے بیٹھا ہے، محبت نال اپنے جاگن دا ثبوت دے گا۔ جیڑا روٹی شوٹی کھان آیا دے وقت اونجی گزارن آیا بے شک نہ بولے، میں انہوں بولا نہیں کوئی نہیں، کیونکہ ایسے بھی ہے نے جیڑے اس پنڈال دی اندر بیٹھے نے، اور کئی احباب ایسے بھی ہے نے دور دراز تو چل کے آئے نے، مگر اپنا وقت کو اپنے دروازے سے کوئی در ادھر اپنا پھر ٹور کے وقت ضائع کردہ پہ آئے۔ قسمت اپنی، مقدر اپنے، نصیب اپنے، دھیان کر لو ذرا غور کرنا، بڑی محبت نال سننا ذرا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ اللہ اللہ، کوئی زبان چپ نہیں رہے گی، فرشتے آئے نے لکھ کے لے جان، دھیان کرے آگے ذرا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان دا جاواں، میں بڑی محبت نال اور بڑے ادب تے احترام نال اپنے ہر بیان دے ابتدا دے ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا۔ میں اج تانوں بھی دعوت دے جانا جانا، طلباء کرام اور دوسرے معزز مہمانان گرامی
ذرا دھیان کریا جی سونے اج اسی اپنے آپ کہندے تے مسلمان لیکن ہر کم دے اندر مرضی اپنی کرنے اسلام تو دور ہو گئے قرآن تو دور ہو گئے حدیث تو دور ہو گئے سنت تو دور ہو گئے نبی پاک دی محبت تو دور ہو گئے زبانی کلامی گلاں رہ گئیاں نے میں ہوئی دعوت دینی جانا ہوئی پیغام دینا جانا کسے مسلک دا کسے برادری دا کسے تنظیم دا کسے خاندان دا کسے علاقے دا کوئی بھی میرا ویر تے بھائی آیا ہے اگر کوئی غیر مسلم میرا پیغام سننے آئے میں اس نوی دعوت دینی جانا سونے اسلام دے نیڑے آ جاؤ قرآن دے نیڑے آ جاؤ اگر کوئی مسئلہ نہ ہوئے تھوڑی جی آواز اور کھول دیا ڈبے دا منہ میرے وال کر دیو دھیان کرنا ذرا میں دعوت دینی جانا پیغام دینا جانا سونے اسلام دے نیڑے آ جاؤ قرآن دے نیڑے آ جاؤ حدیث دے نیڑے آ جاؤ سنت دے نیڑے آ جاؤ نسبت بنا لے میرے پیغمبر نہ بنا لے جہان دیا نسبتاں چھڑ دی نبی پاک نال اپنی نسبت جوڑ لے یاریاں لگا لے قرآن نہ لگا لے اور سونے اپنی زندگی نو چمکا لے اپنی زندگی نو چمکا لے نبی پاک دی حدیث نہ چمکا لے اور جناب نبی پاک دی سنت نہ چمکا لے اپنی اولاد نو ڈگریاں دلان والیا دھیان کرنا میں پوری دنیا نو ایک چیلنج کرنا جانا اللہ دی قسم ہے میرا سینہ بڑا ٹھنڈا ہو جاندہ ہے جدو وجدہ جوان جناب والا مدرسے دے اندر 6-7 سال پڑھتا ہے اور جناب نہ ٹوٹیاں صفان تے بیگ کے پڑھتا ہے بڑی محبت نال پڑھتا ہے پھر بخاری شریف نو مکمل کرتا ہے کتے اپنے سینے دے اندر بخاری دی دولت نو پھباندہ ہے کتے مسلم دی دولت نو پھباندہ ہے کتے ابن ماجہ دی دولت نو پھباندہ ہے کتے مسند احمد دی دولت نو پھباندہ ہے کتے ترمذی دی دولت نو پھباندہ ہے کتے نسائی دی دولت نو پھباندہ ہے کتے ابو داؤد دی دولت نو پھباندہ ہے کتے مشکات دی دولت نو پھباندہ ہے کتے بلوغ المرام دی دولت نو پھباندہ ہے صحاح ستہ دیاں کتاباں پڑھتا ہے اپنے سینے دے اندر یاد کر کے تے چلا جاندہ ہے اللہ دے قسم ہے ایک ڈگری سارے جہان نالو اعلیٰ ڈگری ہے ایک ڈگری قرآن دی ڈگری کائنات دیاں تمام ڈگریاں نو میں سے ڈگری تو قربان کر دیا ایک بخاری دی ڈگری ایک مسلم دی ڈگری ایک سیاستہ دیاں ڈگریاں ایک درس نظامی دی ڈگری ایک جناب مدرسے جو ملن والی ڈگری مرکز تو ہی جو نکلن والا ایک طالب علم جدو جناب والا اس ڈگری نو لے کے نکل دائے اللہ دی قسم ہے اپنے استاداں دا ادب کر دے ہویا نکل دائے اپنے استاداں دیاں دعاواں لے کے نکل دائے اپنے استاداں دیاں جناب حوصلہ افزائیاں لے کے نکل دائے اپنے استاداں دیاں تھپکیاں لے کے نکل دائے اور جانے سونیاں میرا ایمان ہے اللہ دی قسم قدم قدم تے ایدی مدد میرا رحمان کر دائے ایدی حفاظت میرا رحمان کر دائے انہوں عزتہ میرا رحمان دیندہ ہے یہ دیکھو دید دا کم میرا رحمان لیندہ ہے آنا میں پھر محبت نہ کیوں نہ کہہ جاؤں اپنے بیٹے نو دلانا قرآن دی ڈگری دلال ہے اپنے پتر نو دلانا بخاری دی ڈگری دلال ہے یہ سونے جدو انہوں مدرسے پائیں گا یہ عدب سکھ جائے گا یہ احترام سکھ جائے گا یہ حیا سکھ جائے گا زندگی گزارن دا بنتے ڈنگ سکھ جائے گا زندگی گزارن دے اسلوب سکھ جائے گا اپنے پتر نو مدرسے داخل کرا مرکز تو ہیچے داخل کرا جس علاقے تے میرا پیغام جا رہا ہے اللہ دی قسم ہے یونیورسٹیاں نے علاقیاں دے اندر اپنے بیٹیاں نو یونیورسٹیاں دے اندر داخل کراؤ ایک عدب سکھ جان گے جدو اپنے پتر نو مولوی بنائے گا اور جدو اپنے بیٹے نو قاری بنائے گا جدو اپنے بیٹے نو خطیب بنائے گا جدو اپنے
بیٹے نو ادیب بنائے گا، جدوں اپنے بیٹے نو نقیب بنائے گا، تیرا بیٹا تیرا ادب کرے گا، احترام کرے گا، کیونکہ دے شیخ صاحب نے سب تو پہلو انہوں سکھایا تے ادب سکھایا ہے، تیرے شیخ صاحب نے انہیں استادہ نے سب تو پہلو انہوں سکھایا تے احترام سکھایا ہے۔ ادب کیجئے با ادب تے با نصیب، بے ادب تے بد نصیب، تیار کرنا ذرا ادب کر سونیا، ادب کر اپنے استادان دا اور اپنے ماں باپ دا بھی ادب کریا کر، تیار کرنا ذرا غور کر دے جانا سونیا، دعاواں لے آ کر اپنے ماں باپ دیاں دعاواں لے آ کر، دعاواں لے آ کر اپنے استاداں دیاں دعاواں لے آ کر، غور کر دے جایا جے قرآن نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میں تے محبت نال کہاں گا، اپنے شیوخ دی موجودگی دے اندر کہاں گا سونیا، اے استاد بھی ماں باپ دی طرح ہویا کردہ ہے، تیرا استاد بھی تیرے باپ دی طرح ہویا کردہ ہے، جویں اپنے باپ دی عزت کرنی ہے انہیں اپنے استاد دی عزت کرنی ہے۔ غور کر دے جانا سونیا، بڑی محبت نال اس مقام دے ترجمے تے غور کرنا ذرا ماپیاں والے ہو، بڑی محبت نال دا پیغام نوٹ کر کے لے جاؤ۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا دنیا والے ہو، کائنات دے لوگوں، اساں فیصلہ کر دیتا ہے، اللہ جی قادہ فیصلہ کر دیتا ہے، فرمایا عبادت کرنی ہے تے صرف میں رحمان دی کرنی ہے، سجدہ کرنا ہے تے صرف میں اللہ دی ذات نو کرنا ہے۔ سونے مرکز تو ہیچے آن والے آپ اس عظیم و شان تے بارانک تے پر رحمت محفل دے اندر آن والے اپنا عقیدہ پھبا لے، اپنا عقیدہ بنا لے سونے، اے اپنا عقیدہ پھبا کے لے جا، اولاداں دیندہ ہے تے رحمان دیندہ ہے، اور بیٹے دیندہ ہے تے رب دیندہ ہے، بیٹیاں عطا کردہ ہے تے رحمان کردہ ہے، عزت دیوے تے رحمان دیوے، رزق دیوے تے رحمان دیوے، شانہ دیوے تے رحمان دیوے، تیار کرنا ذرا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک نے اس مقام دے اندر پہلے اپنی توحید دا تذکرہ فرمایا ہے، نالی لوگوں نے پیغام دیتا ہے ادب دا، پیغام دیتا ہے احترام دا، پیغام دیتا ہے حیا دا، پیغام دیتا ہے درس دیتا ہے حیا دا، درس دیتا ہے ادب دا، درس دیتا ہے نیکی دا، درس دیتا ہے حیات احترام دے حسن سلوک دا۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا ماں باپ دے نال احسان کرنائی، اور ماپیاں کی خدمت کرنی، اور ماپیاں دا ادب کرنائی، اور ماں باپ تے احسان کرنائی، اور ماں باپ نہ محبتاں کرنیاں، اور ماپیاں نال پیار کرنائی، اور ماپیاں نال مسکرا کے بولنائی۔ اللہ پاک نے پہلا توحید دا تذکرہ، پھر نالی ماں باپ دی خدمت ادب تے احترام دا تذکرہ فرمایا ہے، دھیان کر دے جایا جے، اور میں تے محبت نال کہا کرنا وہاں سونیا، اور جانے مرکز توحید چے آن والے ہو، اور میرے سونے بزرگوں سفید والا والے ہو، اللہ دونوں سلامت رکھے، اور میں تے آنا انہا وہاں، اور جیوے بندہ اللہ دی توحید نو منن تو بغیر جنت نہیں نہ جا سکتا، اور انج جیڑا بندہ ماں باپ دا بے ادب ہے، جدے چے ادب کوئی نہیں، احترام کوئی نہیں، اور جیڑا ماں باپ دا گستاخ ہے وہ بھی جنت نہیں جا سکتا، وہ بھی جنت چے داخل نہیں ہو سکتا۔ انہاں دا ادب کرے اگر، اور جے تو مقام چانا ہے، جے تو شانہ چانا ہے، اور جے تو عزتاں تے رتبے چانا ہے، تے پھر انہاں تو ناستیاں دا ادب کرے اگر، اور ماپیاں دا بھی ادب کرتے اپنے استاد دا بھی ادب کر، اور ماپیاں دی بھی خدمت کرتے اپنے استاد دی بھی خدمت کر، دھیان کر دے جایا جے، ذرا غور کر دے جایا جے، مگر آج
دا جوان ہے یہ جوان سمجھتا ہے اور میں جوانیاں چڑھ گیا ہوں میں جوان ہو گیا ہوں میں تے جناب ڈاکٹر بن گیا میں تے انجینئر بن گیا میں تے پروفیسر بن گیا میں تے جج لگ گیا میں تے وکیل بن گیا میں تے CSS کر لیا میں تے PhD کر لئیے میں تے فلان ڈگری لے لئی اور میرے نزدیک نہ دی کی ویلی ہوئے میرے نزدیک نہ دا کی مقام ہے میرے نزدیک اور تے میں اپنے آپ تے بڑا بڑا ہو گیا انتے میں اپنے آپ چے بڑیاں عزتاں تے شانہ والا ہو گیا وا اللہ لینا انہوں کسے دا عدب کوئی نہ ہے کسے بڑے دا عدب کر دے نہ کسے بوڑے دا عدب کر دے نہ استاد دا عدب کر دے نہ کسے سفید والا والے دا عدب کر دے اور نہ اپنی ماں دا عدب کر دے تے نہ اپنے باپ دا عدب کر دے اور عدب کر لے احترام کر لے ماں باپ دا سونیا انہاں دی عزت تے توقیر کر لے تے ادھر جناب والا باپ کہے نا میرے پترا جایا کر جا کے کو قرآن حدیث بھی پڑھ لیا کر جایا کر کو مرکز توحید چے جایا کر اور نہیں پڑھنا تے کم از کم انہاں دے نال جا کے بیٹھ جایا کر اور جڑے مرکز توحید دے اندر بچے پڑھ دینے بخاری پڑھ دینے قرآن پڑھ دینے انہاں بچیاں دے نال ہی جا کے تے بیٹھ جایا کر کم از کم تینوں رنگ تے چڑھ جائے اور کم از کم تینوں رنگ اچھی محفل دا چڑھ جائے تے اگو باپ نو اکھاں کڈ کے کہندا ہے ابا ایویں ہر ویلے لیکچر نہ دیا کر ایویں ہر ویلے سمجھاندا نہ رہیا کر مینوں پتہ ہے میں کتھے جانا ہے میں کتھے بہنا ہے میں کتھے کھلونا ہے تیرا تے وقت لنگ گیا ہے تے ادھر جناب رات دا ٹائم ہو گیا ہے تے ماں کہے نا میرے بچیا میرے نال سو جا صبح اٹھ کے جا کے تے نماز نہیں پڑھنی صبح اٹھ کے جا کے تے قرآن بھی پڑھنا ہے تے اگو ظالم آندا ہے اماں چپ کر جا تینوں کسی گل دا نہیں پتا تو وڈیری ہو گئی ہے تینوں ہن کس گل دا پتا ہے ایویں میرے پیچھے نہ پئی رہیا کر اور ماپیاں دی بے ادبی کرن والے ظالماں اور ماپیاں دی گستاخی کرن والے بے ایماناں اور ماپیاں دے سامنے اکھاں کڈن والے بے ادب اور ماپیاں نہ بدتمیزیاں کرنے والے اور کنہاں نو کہنا ہے پیا اور جنہ تینوں بولنا سکھایا اور جنہ تینوں چلنا سکھایا اور جنہ تینوں بیٹھنا سکھایا اور جنہ تینوں کامیاب بنان دیاں کوششاں کیتیاں اور نہ انہاں دا دل نہ دکھایا کر اور ماپیاں دے سامنے بے ادبی نال نہ پیش آیا کر اور ادب کر عزت کر احترام کر نہ مان تے باپ دا سونیا ادب کرے گا تے دنیا تیرا ادب کرے گی احترام کرے گا تے دنیا تیرا احترام کرے گی دھیان کر لے قرآن اندر فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا اور انہاں ماپیاں دے سامنے اونچا بول بھی نہ بولیا کر انہاں دے سامنے اکھ بھی نہ چکیا کر اور انہاں وڈیریاں دے سامنے بے حیا بنن والے بے حیاں نہ کریا کر انہاں دا دل نہ دکھا پویں اور انہاں ماپیاں نو ناراض نہ کر پویں انہاں دا ادب کریا کرا میں تینوں ادب دی ایک اور گل سنا جاواں میرے تیرے مرشد پاک جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کولے گون والا آیا تے آکے آندہ سونیا تے دسو نا میرے حسن سلوک دا سب نالو زیادہ حقدار کونے تے میرے آقا فرماندے نے فرمایا امو کا انہیں پھر سوال کیتا ہے فرمایا امو کا انہیں پھر پوچھے ہے فرمایا امو کا انہیں پھر پوچھے ہے تے حبیب کبریاء فرماندے نے فرمایا ابو کا فرمایا تیرے ماں تے باپ تیرے حسن سلوک دے حقدار نے اور سونیا حسن سلوک دے اندر ادب بھی ہوندہ ہے احترام بھی ہوندہ ہے تیری مٹھی زبان بھی ہوندی ہے تیرا کردار بھی ہوندہ ہے تیری فکر بھی ہوندی ہے انہاں دی فکر بھی کرتے انہاں دی نال حسن سلوک نال پیش آیا کر تراج میرے معاشرے دے اندر تیار کر لیا کہ ڈیرہ غازی خان والے ہو اور میرے اس معاشرے دے اندر جانے چل دا کیے اساں جناب یاراں چے بنیے تے آساس کے بولیے اور یارہ چے بینے تے مسکرا کے گل کرنا ہے سونے رشتے داراں چے بینے تے مسکرا کے گل کرنا ہے اور اپنے جنابے والا کاروبار دی ڈیلنگ کرنے تے مسکرا کے گل کرنا ہے اور لوگ تیریاں تعریفاں کر دے نہیں تھک دے لوگ کہندے نے بڑے جناب ادب والا ہے اے بڑے خوش طبیعیاں والا ہے اے بڑے اخلاق تے کردار والا ہے لوگ تیریاں تعریفاں کر دینے پر بد قسمتا جدو اپنے ماں تے باپ دے سامنے ہونا ہے تے زبان چو سختیاں نال گل کرنا ہے اور تیرے متے تو بٹ نہیں لیندہ اور جدو گل کرنا ہے تے سختی نال کرنا ہے انہاں دا دل دکھانا ہے انہاں نو ناراض کرنا ہے اور نہ ناراض کریا کرنا ماں باپ نو اور مقدر والے سونیاں بڑے مقدر تے نصیبے والے جو تیرے ماں باپ زندہ نے انہاں دی خدمت کر لے آڑ تھوڑا دے آگے تینوں لے چلنا دھیان کرنا ذرا غور کردہ جاویں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا حضور فرماندے نے فرمایا تین قسم دے بندے فرمایا او جنت نہیں جا سکتے اور تین قسم دے بندے عمل اللہ پاک نظر رحمت نال نہیں ویکھے گا کون بدبخت ہونگے او کون بد نصیب نے فرمایا نہ تین چوں ایک بندہ ہوئے جڑا ماں باپ دا گستاخ ہے جڑا ماں باپ دا بے ادب ہے اور جنہوں حیائی کوئی نہیں نا جناب سن سفید والا والے آندہ جناب انہاں دے سامنے گالا بھی بک جاندہ ہے اور جڑا انہاں دے سامنے جھوٹ بھی بول جاندہ ہے اور جڑا انہاں دے سامنے جناب اچھی آواز نال گل کر کے انہاں دا سینہ دکھا جاندہ ہے دھیان کرنا ذرا اور اللہ پاک نو ایسا بندہ چنگا نہیں لگدا رب نو بارا نہیں کھاندا ادب کر ادب سکھ ادب پھیلا اگے پجا اولاداں نو ادب سکھا جا اپنے ماپیاں دا ادب کر جا اپنے استاداں دا ادب کر جا دھیان کرنا ذرا غور کرنا میں تینوں تھوڑا جی اگے لے چلنا نبی پاک فرماندے نے فرمایا ماپیاں دی رضا دے اندر رحمان دی رضا ہے انج کہہ لو جڑا ماپیاں نو ناراض کر دے اگر تیرے ماں باپ ناراض تے تیرا رحمان بھی ناراض ہے اور اگر تیرے تے جنابے والا تیرے ماں باپ راضی نے تے تیرا رحمان بھی راضی ہے نہ ناراض کریا کرے نہ ماں باپ نو ناراض نہ کر بھئی میں ایسے ویکھنے جناب صبح دے ویکھنے جنابے والا سالان دے سال لنگ گئے ماں باپ فوت ہو گئے تے آج روندے ٹکرا ماردہ مولوی صاحب کوئی ایسا طریقہ دسونا ماں باپ ناراض اس جان تو ٹر گیا میں ماپیاں نو راضی نہیں کر سکیا
تو طریقہ دسونا میں جناب اج کیویں کر کے ماپیاں واسطے دعا کراں سونیا اور زندگی دی اندر قدر نہ کر سکیا اور زندگی دی اندر انہاں ماپیاں نو راضی نہ کر سکیا اج ٹکراں مار دے اج آنسو بہان دے اج جناب روندا تے دھوندا ہے جدوں ماں باپ دنیا تو ٹر گئے اور کئی ایسے بد نصیب اپنی آکڑاں چ لگے پھر دینے اے ماں تے باپ ناراض ہے بھی زندہ نے اے ماپیاں نو منا ہی نہیں سکیا انہیں ماپیاں نو کدی راضی کرن دیاں کوششاں نہیں کی دیاں اور انہیں جناب کدی ماپیاں نو جا کے تے منان دیاں کوششاں ہی نہیں کی دیاں اور میں تے آنا سونیا ایک پل بھی نہ ضائع کریا کر ماپیاں نو منا لیا کر جی تیری امی ناراض ہو جائے تے منا لے جی تیرا باپ ناراض ہو جائے تے منا لے اور راضی کر لے اپنے ماں تے باپ نو مقدرہ والا ہے اور سونیا بڑے نصیباں والا ہے جی تیرے ماں باپ زندہ نے اور نہ بھی قدر کر جی نہیں کر دا تے اونا نو قدرہ پوچھ لے جنہ دے ماپے سے جان تو رخصت ہو گئے نے وہ اونا نو قدرہ پوچھ لے اور جنہیں جناب جوانی دی اندر اپنی ماں دا جنازہ ٹورے آئے اس نو پوچھ لے کہ ماں دا قدر کی ہویا کر دے اور باپ دا قدر پوچھنا ہی تے سونیا انو پوچھ لے جدا باپ اس جہان تو رخصت ہو گیا سونیا انو پوچھنا اور ماں دا قدر پوچھنا ہی خدا دی قسم یاد جناب والا علماء کرام جڑے فارغ ہوئے نے جانے جس دن علماء فارغ ہوندے نے نا اے جناب والا علماء فارغ ہوندے نے ادھر جناب والا علماء کرام بخاری دی سند لے کے تے جناب نکل دینے نا تے ماں تے باپ نال ہویا کر دینے ماپے نال ہون تے بندے دیا کامیابیاں جے چار چند لگ جان دینے بندہ بڑا راضی ہو جاندہ ہے تے جے ماں باپ نال نہ ہونا ماں باپ جان تو ٹر گئے ہون تے سونیا کامیابیاں دے ویلے اپنے باپ دیا یاداں بڑیاں صدان دیا نے اپنی ماں دیا یاداں بڑیاں صدان دیا نے انہاں ماپیاں دینا میں تینوں ایک جوان مخاواں جیڑا ماں دا بڑا لاڈ لے ادھر جناب والا ماں دا لاڈ لے یہ سارے آنچو چھوٹے دیکھ دن ماں نال لڑ پہ ہے تے لڑ کے گسے چی آکے ماں نو گالا چکڑیاں سو لڑ کے تے نکل گیا ماں ایٹی پریشان ہو گئی ہے ماں کہندی عرشاں والے ویکھے نا انہیں میں نو انہاں ستایا ہے میں دے نال پیار بھی بڑا کر بھی سنگالا کاٹ کے تے چلا گیا ہے ماں نو دل دا ٹیک ہویا ہسپتالاں دے اندر پہنچ گئی ہسپتال جے سارے عطا پتہ لینا رہنے تے ماں کہندی ہے میرے پتر نو بلاؤ نا جس پتر نے جناب گالا کٹیاں جس پتر دی وجہ تو ہسپتال چے پہنچ گئی ہے اس پتر نو بلا اے ماما ٹھنڈیاں چھاواں ہویا کر دیاں نے اے ماں دی ممتا نہیں لبیا کر دی اے ماں دے علاوہ ماں دا پیار کوئی نہیں دے سکتا تے ادھر جناب والا ماں کہندی ہے میرے لال نو بلاؤ میرے پتر نو بلاؤ پتر نو خبراں دتیاں پتر نہیں آیا تے ماں راواں ویندی ویندی آج آ جائے گا انہیں آ جائے گا آج آ جائے گا اور پتر تے نہیں آیا آسمان تو ملک الموت آ گیا ہے ماں فوت ہو گئی ہے انہیں نو پتہ لگیا تے روندہ تندہ آیا ہے ٹکرا مار دے انج ماں دی چار پائی ویڑے چے پئی ہوئی ہے تے روندہ تندہ آیا ہے دنیا جمع ویڑے چے وڑ دیا ماں دی چار پائی نال چمٹ گیا ادھر جناب ماں دے قدم نال چمٹ گیا تے رو کے آندہ امی میں تینوں بڑا ہی ستایا میں تینوں گالا بھی کڈیاں نے ہاتھ بن دے آندہ امی میں نو معاف کر دے کدی ہاتھ چم دے کدی متھے
متھے تو بوسا لیندہ ہے تے آندہ امی ویکھے نا دنیا ویندی ہے بھی میں تینوں ستایا میں تیرے گناہ دے معافیاں منگنا امی میں معاف کر دے اور زندگی چے معافی مانگ نہیں سکیا ان ماں اکھاں بند کر گئی ہیں تے ان معافیاں منگدا پھر دے تے لوگ آندے نے حوصلہ کر صبر کر آندہ لوگ کو پرا ہو جاؤ آج میری ماں نے من مٹی تے نیچے چلیا جانا ہے آج میری ماں نے جناب من مٹی نیچے ٹر جانا ہے ادھر جناب والا اے معافیاں منگی جاندے دھیان کریا جدرا اور دسن دا مقصد ہے سونیا زندگی چے قدر نہ کی تھی زندگی چے مانو منا نہ سکیا تے بات چے کی رون دا فیدہ ہے اور زندگی چے راضی کر جے استاد ناراض ہو جائے تے ہاتھ بن کے معافی منگ لیا کر اپنے استاد راضی کر لیا کر رب پھر بھی عزت دینا ہے اور جے تیری ماں ناراض ہوئے اپنی ماں دے سامنے ہاتھ بن کے ماں دے پیر پھڑ کے چم کے تے ماں کو معافی مانگ لیا کر تیرا باپ ناراض ہو جائے تے اپنے بابا نو منا لیا کر او سونے پتر نو بلا بیٹی نو بلا نکے بہنا پائیاں نو بلا کے دینا دے سامنے ماپیاں دے پیر پھڑ لیا کر اوے ادب کرے گا تے کل نو تیری اولاد بھی ادب کرے گی خدمت کرے گا انہاں نو منائے گا تیرے نال بھی تیری اولاد دے میں نہ سلوک کرے گی اور کر دے جانا آخری گلنا دے میرا سلام جے دھیان کریا جدا اور ماپیاں دی خدمت ادب دی وجہ تو اللہ پاک بندے نو شانہ دے دیندہ جے جس شان دا بندہ آل بھی نہیں ہوندا اور جس مقام دی اوقات بھی نہیں رکھدا اللہ پاک کو بھی مقام دے دیندہ بندے نو جڑا ماپیاں دیاں جدیاں اٹھاندا ہے اور جڑا ماں باپ دا ادب کردہ ہے جڑا ماں باپ دی خدمت کردہ ہے جڑا ماں باپ دا احترام کردہ ہے تیاریاں اے ماپیاں دی جدائی دا صدمہ پوچھنائی حضرت سیدہ زہرا خاتون جنتیں 6 مہینے لنگ گئے نبی پاک رحلت کر گئے 6 مہینے تک کدی چہرے پیاسا نہیں آیا تے ایک دن حضرت مولا علی نے پوچھیا فرمان دے نے فاطمہ جدوں دے آقا رحلت کر گئے تیرے چہرے تے کدے آسا نہیں وکیا تے سیدہ زہرا حسن و حسین دی ماں حضرت فاطمہ رو کے اندیاں نے فرمان دیا نے پیارے علی دی جس بیٹی دا باپ اس جان تو ٹر جائے او دے چہریاں تو آسے مک جاندے نے اور سونیاں کرانچے بیرانیاں پہ جاندیاں نے جے ماں باپ ٹر جا اور انہاں ماپیاں نالی تے گھرانچے نون کہویا گھتیاں نے بنی اسرائیل دا بڑا ایک مشہور معروف واقعہ ہے بنی اسرائیل دا بخاری شریف دے اندر موجود ہے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے آپ بیان فرمایا 3 بندے اس طرح نکلے نے 3 بندے اس طرح نکلے تے سفر کر دیاں طوفان آیا ایک غار دے اندر ٹھہر گئے تے مرضیاں میرے مولا دیاں ایک اتوں پتھر آیا ہے تے آکے غار دے منہ دے اگے ٹک گیا ہے ادھر جناب والا یہ بڑے پریشان ہو گئے نہ کوئی بات جا سکتا ہے تے نہ کوئی باروں اندر آ سکتا ہے اپنا زور شور لاندے نے گھر نہیں بن دی ادھر جناب موت دا انتظار کرن لگ پائے تے ایک کہندے مشکل وقت تے مشکل وقت جدرا رحمان تے پکارونا اوکھا ٹیم تے اوکھے ٹیم تے ذرا رحمان پکار کے دیکھو اور میں دوانوں بھی پیغام دینا چاہنا زندگی چے مشکل حالات آئی جایا کر دینے اور زندگی چے اوکے توکے ویلے زندگی دا حصہ سونیا میں محبت نہ لگواں گا اور کسے دے سامنے اپنا دکھڑا نہ رکھیا کر لوگ تے تالیاں مار دینے لوگ تے مذاق اڑان دینے لوگ تے تیرے دکھاں دا مداوع نہیں کر سکتے لوگ تے تیرا جناب تماشا بنا دیں گے پر جانے دے اپنے دل دے دکھڑے رحمان دے سامنے رکھے گا اللہ لاج بھی رکھے گا تے مشکلہ آسان بھی کر دے گا انہوں پکاریا کر ادھر جناب والا
غور کریا جے ذرا ادھر جناب ایک دعا کر دے پھر دوجا کر دے ہن تیجا دعا کر دے آندا عرشاں وا آخری گل آندا عرشاں والیا تو تے جانوے میں ماڑا جیا بندہ غریب بندہ بکریاں چران والا چرواہا عرشاں والیا ایک رات دا ٹائم تے میں بکریاں چراندا لیٹ ہو گیا آندا عرشاں والیا میری ایک روٹین سی میں جدوں بھی بکریاں چرا کے انہاں تے آ کے دودھ چو کے پہلا ماپیاں نو پلانا تے عرشاں والیا صرف میں تیری رضا واسطے عمل کرنا وا آندا ایک رات آندے میں لیٹ ہو گیا تے میرے ماپے میریاں راواں تک دے جناب کتے ماپیاں دی اکھ لگ گئی آندا میں آیا وا آ کے دودھ چویا پیالے چ پا لیا تے ماپیاں والے لے کے جانا پیا تے بیوی آ گئی تے بیوی نے راواں ڈھک لیا ہم دیئے کرما والیا ویکھے نام بچے روندے نے پہ بھوکے نے پیاسے نے پہلا بچیاں نو پلا لے ماپے تے سوئی گئے نے ادھر جناب والا اے آندا نانا پرا ہو جا جے میں بچیاں نو پہلا پلایا تے میری روٹین ٹوٹ جائے گی ادھر جناب اے ماپیاں دے سرانے کھڑا ہو گیا ہے بچے روندے نے بے لتاں نال چمڑدے نے بے بابا بابا کردے نے بے بھوک لگی ہے تے آندا کوئی اوتے سو گیا ہے کوئی لتاں تے سو گیا ہے تے رات کافی سارا حصہ گزر گیا ہے تے ماپیاں دی اکھ کھلی تے ماں کہندی ہے میرے اب بچیا کدوں دا کے کھلوتا ہے تے آندا جمن والی ہے میں تے کدے دا کے کھلوتا وا ادھر جناب والا ماں نو کہہ لگا میں تے کدے دا آیا وا تیرا انتظار کرنا میں کدوں تیری اکھ کھلے تے ادھر جناب والا آندا میں ماں نو دودھ پلایا پھر اپنے بچیاں نو پلایا پھر میں آپ پیتا آندا عرشاں والیا جے تینوں اے ساڈا عمل پسند ہے نہ اپنے عملاں دا واسطہ پایا مشکل وقت چ پایا اللہ جے تینوں اے عمل پسند ہے اللہ میں اپنے ماپیاں دی نیند خراب نہیں کی میں تھکیا بھی آیا سا میں بکریاں چراندا آیا سا میں ماپیاں دا ادب کیتا ہے اللہ جے تینوں عمل پسند ہے تے مصیبت نجات دے دے اللہ پاک نو انہاں دا عمل ایڈا پسند آیا ہے انہاں دے نیک مال دے چنگے لگے نے اللہ پاک نے انہاں نو اس مصیبتوں نجات عطا کر دیتی ہے اور پتہ لگا ڈیرے والے ہو اور ماپیاں دی خدمت دی وجہ تو اللہ آن والے طوفاناں نو ٹال دیندا ہے آن والیاں بیماریاں اللہ ٹال دیندا ہے آن والیاں مصیبتاں دے پہاڑ اللہ دور کر دیندا خدمت کر مشکل وقت اللہ خدمت کر کے تے مشکل وقت جے آ جائے تے واسطہ پا لیا کر تیار کرنا نو پکار لیا کر میں محبت نال تے جملہ پڑھ جانا باشانہ رب رحمان دیا باشانہ رب رحمان دیا باشانہ رب رحمان دیا باشانہ رب رحمان دیا کیویں سات آسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے آج دے مرکز تو ہی بھی جگمگ کردا پیا دھیان کرو ذرا اللہ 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 کیویں سات آسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چلن نوران دیا اور تو آٹی سبحان اللہ مرکز گون جائے گج کیا کو سبحان اللہ اجے حضور دے نوکر کوئی نہیں بولے حدیث تے قرآن واسطے آن والے نہیں بولے اب چوکیا کو سبحان اللہ
اللہ اللہ دھیان کرے آج راجہ تھوڑا زور بچا کے رکھا جا خود دلوانا توجہ باشانہ رب رحمان دیا باشانہ رب رحمان دیا تو رب نو واجہ ماری جا تو رب نو واجہ ماری جا جتے مرضی بیٹھ پکاری جا تو رب نو واجہ ماری جا تو رب نو واجہ ماری جا رو رو عرض گزاری جا جتے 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 مرضی بیٹھ پکاری جا او سن دے کل جہان دیا واشانہ رب رحمان دیا واشانہ رب رحمان دیا رب تیار کر لیا جڑا اہل سنت اہل حدیث بیٹھا ہے حضور دا نوکر آیا حدیث واسطے آیا ہے اور سنت واسطے آیا ہے اور قرآن واسطے آیا ہے اور رب دی رضا واسطے آیا ہے نبی پاک دی محبت سے آیا ہے نبی پاک دی غلامی دے نوکری سے آیا ہے میں ان جڑے جملے پڑھن لگا یہ جملہ سن کے دو میں اد چوکے سبحان اللہ کنا دے ڈنڈی نہ مارے دے تیار کر لے دے پتہ لگ جائے حضور دے دیوانے دے پروانے مرکز توحید کے جماعے تیار کریا دے ذرا تیار کریا دے واشانہ رب رحمان دیا واشانہ رب رحمان دیا رب نے ساڈے اُتے کرم کما چڈیا رب نے ساڈے اُتے کرم کما چڈیا سانو اہل حدیث بنا چڈیا رب نے ساڈے اُتے کرم کما چڈیا سانو اہل حدیث بنا چڈیا مہربانیاں نے مہربانیاں نے مہربانیاں نے مہربان دیا واشانہ رب رحمان دیا اللہ کرو دعائے اللہ استاداں دا ماپیاں دا اور وڈے دا ادب کرن دی توفیق دے ماپیاں دا استاداں دا خدمت گزار بنائے اللہ عمل دی توفیق دے آخر دعوانا الحمدللہ